بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، کل اسیں گل کر رہے ساں اوس اوورسیز کمیشن دی، جیہڑا سرکاراں ولوں نیک نیتی تے لوکائی دی بھلائی لئی ترتیب دتا گیا۔ ایہدے وچ بیٹھے لوک وی نیک نیت تے دوجیاں دا دکھ درد محسوس کرن والے ہو سکدے نیں، پر کوئی اک ادھی اجیہی ٹونب جیہدی سوچ منفی ہووے یا فیر اوہدے پچھوکڑ وچ تربیت ولوں کوئی کسر رہ گئی ہووے، اوہدے پاروں عام بندے تیکر ایہناں کمشناں دے ثمرات نہیں اپڑ رہے۔ میں گوجرانوالہ اوورسیز کمیٹی دی اک سنوائی دا تذکرہ کر رہیا ساں، جیہدے وچ اک خاتون رپورٹر شائستہ ملک نال ملیا۔ اوہدیاں گلاں کل تہاڈے نال سانجھیاں کیتیاں تے ایہہ وی دسیا کہ اجوکے ویلے وچ سرکاری اداریاں نوں بنا دینا ای کافی نہیں، بلکہ اوہناں اتے چیک اینڈ بیلنس رکھنا، اوہناں دے ممبران نوں دیکھ بھال کے منتخب کرنا وی کوئی چھوٹی ذمہ داری نہیں۔ میں صرف اک ممبر دا ذکر کیتا سی، جیہڑا بظاہر مینوں لگیا کہ شاید انصاف دی راہ وچ رکاوٹ بن رہیا ہے۔ میرا مشاہدہ وی ایہو دسدا ہے کہ اس کمیشن وچ درخواست دین والا شاید ہی کوئی بندہ اس دے رویے توں مطمئن ہووے۔ میں خاتون رپورٹر نال جدوں اس بارے گل کیتی تے اوہنے معنی خیز لہجے وچ آکھیا کہ بٹ صاحب، اجیہے لوک تاں ہر تھاویں موجود ہوندے نیں۔ تسیں کوئی محکمہ کڈھ کے ویکھ لوو، تہانوں اجیہے کردار آسانی نال لبھ جان گے جنہاں دی موجودگی دا مقصد چنگے بھلے کم نوں خراب کرنا ہوندا ہے۔ اوہنے انکشاف وی کیتا کہ ایہہ موصوف درخواستاں دین والے نوں آپ فون کر کے آکھدے نیں کہ مینوں مل لوو تے شاید تہاڈے لئی بہتر ہووے گا۔ میرے لئی ایہہ بہت وڈی خبر سی کہ اک فیصلہ کرن والی اتھارٹی یا فیر اجیہی سیٹ اتے بیٹھا بندہ جیہدے ہتھ وچ انصاف دی ترکڑی ہے، جیہنے برابر تولن دی قسم چکی ہوئی ہے، اوہ مدعی یا کسے ہور نوں فون کر کے جیکر ایہہ آکھے کہ میرے نال ملاقات کر لو، شاید کوئی حل دی صورت نکل آوے، تے فیر یقین منو، سارے دے سارے نظام اتے سوال اٹھدے نیں۔ میں خاتون رپورٹر نوں بڑے پیار نال آکھیا، بی بی، جتھوں تک ہر محکمے وچ اجیہے کرپٹ یا مشکوک عناصر دی موجودگی دی گل ہے، میں تہاڈی اس گل نوں تسلیم کردا ہاں، پر جدوں اجیہے کردار عدالت وچ یا اس پلیٹ فارم اتے موجود ہون جنہاں انصاف کرنا ہے یا فیر لوکاں دے درداں دا مداوا کرنا ہے، فیر معاملہ وکھرے طریقے نال پرکھیا جاندا ہے۔ نال میں ایہہ وی عرض کیتی کہ جیکر واقعی کوئی منصف یا انصاف کرن والی کمیٹی دا ممبر درخواست دین والیاں نوں آپ فون کرے تے آکھے کہ میرے نال ملاقات کر لو، میں تہاڈے لئی شاید بہتر انتظام کر دیواں، تے فیر بھلیے سانوں اس نظام یا پالیسی اتے انا للہ و انا الیہ راجعون پڑھ لینا چاہیدا ہے۔ میرے لئی انتہائی خوفناک انکشاف سی، جنہوں تسلیم کرنا آسان نہیں۔ بہرحال، میں خاتون رپورٹر نوں خدا حافظ آکھیا تے اک اجیہے شخص ول رخ کیتا جیہڑا ویل چیئر اتے موجود سی، جیہدا ناں محمد اسلم مغل سی۔ میں اوہدے کول اپڑیا، جنہوں اوہناں دا پتر سہارا دے کے کھلوتا سی۔ میں صحافیانہ انداز وچ اوہناں توں پچھیا کہ تسیں کیوں آئے ہو ایتھے؟ اوہناں لڑکھڑاندے ہوئے لہجے وچ آکھیا کہ میں درخواست دتی ہے، کوئی میری گل ہی نہیں سندا۔ اس شخص دی اکھاں وچ ہنجو تے متھے اتے مڑکا دس رہیا سی کہ ایہنے دکھاں دا لما پینڈا کیتا ہے۔ میں پچھیا، تسیں کاہدی درخواست دتی ہے تے تہاڈا کی معاملہ ہے؟ بڑی مشکل نال میرے نال بہہ کے اس بندے نے دسیا کہ اوہ لاہور دا رہن والا ہے تے عمر 63 سال ہے۔ کجھ عرصہ پہلاں جدوں حالات تنگ ہوئے تے گھر دا نظام چلانا مشکل ہو گیا تے اسیں اپنے بھانڈے ٹینڈے ویچ کے وڈے پتر نوں ولایت گھل چھڈیا کہ شاید اوتھے جا کے کجھ کما لوے تے گھر دا چلھا بلن لگ پوے۔ اسلم مغل دسیا کہ اوہدے تن پتر تے دو دھیاں نیں۔ اک پتر ذہنی طور تے کمزور تے باقی دو ملکوں باہر نیں۔ جیویں اوہناں دسیا کہ حالات تنگ سن تے گھر دی ذمہ داری چکن لئی پتر باہرلے ملک چلے گئے۔ ہن سال در سال دی محنت مگروں جو کمایا، اسلم مغل تے اوہدی زنانی نے جمع کر کے گوجرانوالے وچ اک مکان خرید لیا۔ ایہہ مکان ویچن والیاں ایہہ مکان اپنی بھین نوں کرائے تے دتا سی، جنہے اپنے جوائی نوں اس مکان وچ رہن لئی تھاں دتی ہوئی سی۔ تے فیر اوہناں دے جوائی دی نیت خراب ہو گئی۔ اوہ کرائے دار توں مالک مکان بن بیٹھا تے اسلم مغل منتاں ترلے کردا، لاہوروں گوجرانوالے دا رخ کردا، 2-4 ہزار روپیہ خرچ کر کے اگوں قابض کولوں گال مندا سن کے مایوس ہو کے واپس پرت آؤندا۔ اس وچکار اوہنے عدالت وچ کیس کیتا، ہر سرکاری محکمے نوں درخواست دتی، پر کوئی حل نہ نکلیا۔ اس دوران اسلم مغل اس قدر مایوس ہویا کہ اک دیہاڑے اپنے کیس دی سنوائی لئی گوجرانوالہ آیا تے اوہنوں فالج دا اٹیک ہو گیا۔ ایتھے عدالت دے باہر اسلم مغل لاوارثاں وانگوں پتہ نہیں کنی دیر سڑک اتے پیا رہیا۔ فیر کسے رحم دل بندے نے ایہنوں ہسپتال پہنچایا تے اوتھوں فیر لاہور ریفر ہو گیا۔ اج اسلم مغل دی حالت ایہہ ہے کہ اوہ اپنے پیراں اتے کھلو نہیں سکدا۔ اوہدے لئی ٹرنا پھرنا ممکن نہیں رہیا۔ اوہ بولدا وی بڑی مشکل نال ہے تے اپنی گل سمجھان لئی اوہنوں کسے ہور دا سہارا لینا پیندا ہے۔ ایہہ اوہ شخص ہے جیہنے اوورسیز کمیشن دے حضور عرضی پیش کر رکھی ہے کہ جناب، میرا مکان واگزار کرا کے دتا جائے۔ ہن بدقسمتی تے اپنے سسٹم the مکروہ چہرہ ویکھو کہ ایہہ وچارا تے ہر پیشی تے حاضر ہوندا ہے، پر جیہڑا ملزم ہے، جیہنے ایہدے گھر اتے قبضہ کر رکھیا ہے، اوہ کمیشن سنے ہر اس فورم نوں جتی دی نوک تے رکھدا ہے جتھے اسلم مغل انصاف لئی درخواست دیندا ہے۔ اس معذور تے کمزور نمانے دی گل سن کے میں اندروں ہل گیا۔ مینوں انج لگا جیویں ساڈی ساری بدنصیبی ایہدے کمبدے ہتھاں تے ہنجو بھریاں اکھاں چوں نکلدیاں اوہناں بددعاواں دا نتیجہ ہے، جیہڑیاں سدھیاں ستویں اسمان اتے رب دے حضور ساڈے سماج دی شکایت بن کے اپڑ رہیاں نیں۔ اسلم مغل نے کجھ ہور گلاں وی کیتیاں، جیہڑیاں میں حالی تہاڈے گوش گزار نہیں کر رہیا۔ ویلا آؤن تے ضرور دساں گا تے تسی حیران رہ جاؤ گے کہ اس کرپٹ تے مکروہ سسٹم نے ساڈے عام بندے دے گل وچ ظلم دا جیہڑا پھاہ پا رکھیا ہے، اوہ کنا خوفناک ہے۔ مترو، کل مینوں اک واری فیر اپنے سجن پیارے امجد ملک ہوراں the message موصول ہویا، جیہدے چ اوہناں آکھیا کہ اسی جیہڑا کم نیک نیتی نال کیتا ہے، اوہنوں خراب کرن لئی جیہڑے عناصر متحرک نیں، اسی اوہنوں چنگی طرح نکیل پاواں گے۔ اوہناں ایہہ وی آکھیا کہ وزیر اعلیٰ مریم نواز ہوراں the vision ہے کہ قبضہ گروپ تے اجیہا مافیا جیہڑے لوکاں دی زمین اتے سپ بن کے بہہ جاندے نیں، اوہنوں چنگی طرح راہ پایا جائے گا۔ اس سلسلے وچ مینوں وی امید ہے کہ اسلم مغل جیہے متاثر نوں ضرور انصاف ملے گا۔ کم از کم اس معذور تے کمزور شخص نوں ایہدی حیاتی چ مکان نہ ملیا تے میرے سنے ہر اوہ شخص مجرم ہووے گا جس تک ایہہ گل پہنچی، جیہڑا اس مسئلے دا حل کر سکدا سی یا فیر جس دے اختیار وچ کجھ وی سی تے اوہنے کجھ نہ کیتا۔ رب سچا سانوں سب نوں اپنی اپنی ذمہ داری نبھان دی توفیق عطا فرمائے تے ہر اس شخص نوں تباہ و برباد کر دے جیہڑا اسلم مغل جیہے ماڑے تے نمانے لوکاں دی ہڈیاں چوس کے اپنی عیاشی دا سامان کردا ہے۔ کل فیر ملاقات ہوئے گی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیش تے دھرتی اتے انصاف دا بول بالا کرے۔ اج لئی اینا ہی، اجازت دیو۔ رب راکھا۔